کے مولوی کی میں پڑھنے کی میں نہیں پڑھنا علماء آواز سنو علماء آواز فرماوڑے میں خاطب جنہ دی اماں سلامت انشاءاللہ سلامت جنہ دی اماں ٹر گئی ہیں سیدہ زہرا پاک حضور دی شہزادیاں دا صدقہ اللہ انہاں دے درجات بلند فرماوے رل کے پڑے عظمت کی سناوا نادیا اتار دے دیا نے دعوا اچھا جان دے اما دا کتنا مقام ہے رب کعبہ دی قسم ہے کائنات اندر ہر بندے دا اپنا مقام ہے پیا لیکن اما دا اپنا مقام ہے ہر رشتے دے وچ ملاوٹ ہو سکدی ہے ہر رشتے دے وچ ملاوٹ ہے لیکن جڑا اما دا سچا پیار ہے پیا جڑا اما دا اولاد نال پیار ہے پیا ان دے وچ کوئی ملاوٹ نہیں ہوندی ان دے وچ کسے قسم دی ملاوٹ نہیں شک دی گنجائش نہیں رب کعبہ دی قسم ہے پتر جیے جی مرضی ہوے ماں نکلا کرندی ہے نہ اپنے پتر دا گلہ ساندی ہے آ میں تو گل سنا وا اگر جڑے پاک محبوب دا کلمہ پڑھتے ہو مدینے دے تاجدار حسنین کریم ہیں تو نانا جال واللہ دے زلفا والا محبوب آمیم دے کنڈل والا محبوب رب جن دی خاطر کائنات بنائیے اللہ دا پاک سونا محبوب صحابہ دی جماعت نال سرکار اپی امی آمنہ سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہا واردہ آپ کی قبر انور دے جس وقت تشریف گھن گئے مدینے دے تاجدار اپنی اما دے روضے تے بہ گئے سلیکی دے لفظ سرکار نے اما دی قبر گوگل کری پاتی ہے اپنے رحمت والے بہم دے ملار کو گھن کے مدینے دے تاجدار اتنا رو پین سرکار دی داڑی مبارک تر ہو گئی ہے صحابہ جرت نہیں کی تھی کون علاوے ایتھے کون پوچھے اللہ دے پاک نبی اتنا رو دے پائے اتنا آنسو وہیں دے پائے اللہ کرے سگو ماں پیو دی قدر پائے ونجے پتہ لگ ونجے ماں دی قدر کیا ہے پتہ لگ ونجے پیو دا مقام کیا ہے پیا مدینے دے تاجدار رو پر سرکار دی داڑی مبارک تر ہو گئی ہے اے آکھنا بڑا سوکھا ہے پیا سرکار علیہ السلام اپنی مزاج دے مطابق جس ویلے آنکھ مبارک صاف فرمائے صاحب بار کی دی لگ پالا اسا خلل نہیں پاتا پوچھن دی ضرورت نہیں کیتی اے کہندی قبر ہے کہندا مزار ہے آپ اتنا رو اکھاں دی چوازی جاری داڑی مبارک تر ہو گئی ہے سرکار فرمائے صحابہ اے میری امی آمنہ دا مزار ہے سرکار فرمائے میری امی آمنہ دا مزار پیا اے سیدہ آمنہ پاک دا مزار پیا اے سنو جنہ دے دل چ ماں دی محبت ہے بھائی اے نہ سنو میں چھوٹا جیا بندہ میں خادم ہاں پیا تہاڈا تسا لفظاں تے غور کرو لفظاں وچ بدن ہوندے بولن والے تو بدن نہیں ہوندا اے لفظاں دے مولا علی پاک دا جملہ آ فرمائے بے حیا کو تلوار سر نہیں کرے گی حیا والے